مرضی الموالے دی میں عابد اٹھ تو لبیاں وہ جن مرضی الموالے دی میں عابد اٹھ تو لبیاں جن مرضی الموالے دی میں عابد اٹھ تو لبیاں جن مرضی الموالے دی میں عابد اٹھ تو لبیاں او کر قدر حیا والے دی گن پور کو پیدل ویندی ہاں وہ جن مرضی الموالے والے دی میں عابد اٹھ تو لبیاں ہو میں غیرت مند ہے وہ شہزادی ہاں ممنون میری دنیا ہے او میں سکتی رہیاں دنیا تے وہ کوئی حکم عباس سناوے ماں امل بنین دے بدلے دعوی اج تھی گیا قرض ادائے ہو عباس کو دس پہیے ٹر کے آندی وہ تیری قبر تے آن دی مائے او ایک سال سنے میں شام در جہن حکم بھرا دے قاتلہ دے سال سنے میں شام دن جہن حکم بھرا دے قاتلہ دے او دل خوش تھی دے غازی دے میں تھی دے غازی دے میں او جو حکم پئی جو سن دیا وہ جن مرضی الموالے دی میں عابد اٹھ تو اتھوں بلائیے جتھاں داجھی بھیڑئی اتھوں بلائیے جتھاں کئی کئی گھنٹے کھڑی رہی آئی اس شہر چاہیے جت بھرا مارے گئے رکیاں نہیں روکیاں گیاں ایک نوجوان دا نام ہے عطیہ سعد دا پتر جابر ابن عبداللہ انصاری دا غلام سامنے آیا در مسافر میرا سلام بھی چہرے تو ترئیس نظر دے لباس کیوں میلائی سیدہ دے روکیا کیوں آیا دے تیرے پردہ دار تر سگدن تلہا نہیں تباروں گزر ونے جنگل نہیں جنت بی بی آدھی سجاد کوئی مکانی ہے پھوپھی اماں ہے تو مکانی سنیاں دا نہیں آدھے پیدل آؤ بی بی دے سجادی تو پوچھت سہیں کہندا حکم ہے سیدہ دے میرے پردہ دار پوچھ دینی کہندا حکم ہے اے دے میرے سردار دا
سیدہ دے اپنے سردار دا نام دس عطیہ ادب دیاں اکھیں بند کر کے آدھے بسم اللہ الرحمن الرحیم میرے سردار دا نام ہے عباس ابن علی بیوی دے سجاد ایک آنکھ نہ بچہ میں سکھ دی ودیاں نو واری پچھس نو واری دسیس بیوی دے سجاد اٹھ بلا میں لندیاں او سادات کو رون والے ہو اٹھ بیٹھے لکھیے انیا مریم کبرا دا قدم زمین تے نہیں آیا زمین کمبن لگ پئی ہے عطیہ حیران ہویا ہے پریشان ہویا ہے دوڑدا ہویا غازی دی قبر تے آیا ہے روکے آدھے تیری سرحد تے ہوتے معامل آئل کے ملک دی قید گزارے ہن وال کھلے مستوران دے رت روندے ہک بیمار تے ہک امل مصائب ہوا بی بی ایوا جڑی کافل دی سردارے تے اس پور دے چھوٹے چھوٹے بال بال دل سادا غازی رشتہ دارے عباس کو نسیہ عطیہ نیرت کافل دا سالار سجدیاں جن مرضی علماء والے دی میں عابد تو لا پیاں جن مرضی علماء والے دی میں عابد تو لا پیاں نظر ٹر پئی ہے آن دی ماہل اکبر دی جاگیر گئی امن دیاں پلیاں وہ جن مرضی